بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، فقیر ویر سپاہی تہاڈی خدمت چ حاضر ہے، سلام پیش کردا ہے۔ غزل دے کجھ شعر نیں، رات the time ہے اور جنگل بربر ہے۔ میں آں تے ڈھیری ہے فقیر دی، مرشد دی ڈھیری ہے تے میں آں۔ تے میں آں تے تسی ہو، تسی ہو بس، میں کتھے آں؟ تسی ہے ہو تے میں آں۔ تے میں کتھوں، جے تسی نہ ہووو تے؟ ایہو جیہیاں گلاں ہوندیاں نیں ادھی رات نوں۔ تے شعر نیں۔ عرض کیتا ہے کہ اساں ملنگاں جیہڑی ڈھیری اتے دیوے بالے، اساں ملنگاں جیہڑی ڈھیری اتے دیوے بالے، اوتھے آ آ کے پئے لیلا ویکھن اکھیاں والے۔ اساں ملنگاں جیہڑی ڈھیری اتے دیوے بالے، اوتھے آ آ کے پئے لیلا ویکھن اکھیاں والے۔ تے پرتدے ناہیں جاون والے، کی قبراں چوں کڈھنا۔ پرتدے ناہیں جاون والے، کی قبراں چوں کڈھنا، پر میرے سنگ گلاں کردے، کھول زبان دے تالے۔ پر میرے سنگ گلاں کردے، کھول زبان دے تالے، پرتدے ناہیں جاون والے، او کی قبراں چوں کڈھنا، پر میرے سنگ گلاں کردے، کھول زبان دے تالے۔ او ٹھروں ٹھروں کیوں کردے او پئے، لے کے سیت اداسی۔ ٹھروں ٹھروں کیوں کردے او پئے، لے کے سیت اداسی۔ اوئے آؤ مچ دوالے بہہ کے لاہ لو اپنے پالے۔ اے آؤ مچ دوالے بہہ کے لاہ لو اپنے پالے، تے آپو اپنی کھیڈ پگاؤنوں پہلاں نہیں کوئی جاندا۔ آپو اپنی کھیڈ پگاؤنوں پہلاں نہیں کوئی جاندا۔ اوئے آکھن نوں تے ہر کوئی آکھے میں وی جانا نالے۔ آکھن نوں تے ہر کوئی آکھے میں وی جانا نالے، آپو اپنی کھیڈ پگاؤنوں او پہلاں نہیں کوئی جاندا۔ آپو اپنی کھیڈ پگاؤنوں پہلاں نہیں کوئی جاندا۔ آکھن نوں تے ہر کوئی آکھے میں وی جانا نالے، میں وی جانا نالے۔ تے جنا کو تا جریا جاندا، اونا نیڑے ہونا۔ او جنا کو تا جریا جاندا، اونا نیڑے ہونا۔ جنا کو تا جریا جاندا، اوہناں نیڑے آؤنا جنہاں کوں تا جریا جاندا۔ اوئے اوہناں نیڑے ہونا، اوئے موم دے وانگ نہ پگھر جانا۔ بہہ کے مچ دوالے، موم دے وانگ نہ پگھر جانا۔ بہہ کے مچ دوالے جنہاں کوں تا جریا جاندا، اوہناں نیڑے ہونا، اوئے موم دے وانگ نہ پگھر جانا۔ بہہ کے مچ دوالے، بہہ کے اگ دوالے، موم دے وانگ نہ پگھر جانا۔ بہہ کے اگ دوالے، او ساڈے دھوئیں اتوں اٹھن چانن دیاں لہراں۔ ساڈے دھوئیں اتوں اٹھن چانن دیاں لہراں۔ اوئے ایویں کر نہ بہنا کدھرے، اوئے انھیو اندر کالے۔ ساڈے دھوئیں اتوں اٹھن چانن دیاں لہراں، ایویں کر نہ بہنا کدھرے۔ اوئے انھیو اندر کالے۔ ساڈے دھوئیں اتوں اٹھن او چانن دیاں لہراں، ایویں کر نہ بہنا کدھرے۔ اوئے انھیو اندر کالے، انھیو اندر کالے۔ جے کجھ رڑکدا جے من اندر تے ٹوہ لو نال شٹوہ دے۔ جے کجھ رڑکدا جے من اندر تے ٹوہ لو نال شٹوہ دے، اوہنوں اوہی لبھدا اے ویرا، جیہڑا جو کجھ بھالے۔ اوہنوں اوہی لبھدا اے ویرن، جیہڑا جو کجھ بھالے۔ اساں ملنگ آں جیہڑی ڈھیری اتے دیوے بالے، اوتھے آ آ کے پئے لیلا ویکھن اکھیاں والے۔ درگاہ حضرت بابا شاہ منیر، نگری وارث شاہ، جنڈیالہ شیر خان۔ تہاڈے نال مخاطب ہاں رات دے ویلے، اس لئی کہ رات نوں گل ذرا سوکھی ہو جاندی ہے۔ ڈھول وجدے نیں پئے۔ 13 رجب ہو گئی، ایہہ چھرلیاں پٹاکے، آمد دی اعلان ہو رہیا ہے۔ تے تہانوں ڈھیری تے سدا ہے، سب نوں انویٹیشن ہے۔ ایہہ غزل سنان دا مقصد سی تہانوں انوائٹ کرنا۔ 200 راتاں ہو گئیاں، چن دی 14ویں راتاں 200 تھوڑیاں نیں۔ ایہہ میں اسے واسطے چن دی 14ویں رات رکھی سی، اک تے نالے چن دی زیارت ہو جائے گی تے نالے چاننی وی بندہ ویکھ لیندا ہے۔ تے اللہ نے سفر مکایا ہے، میں سمجھنا بڑا مہربانی اوہدی۔ اک سال ہن انتظار کرنا پورا، سال بعد میلہ، بڑا لما انتظار ہے۔ فیر اسی منتھلی اس لئی لایا، منتھلی ایوری منتھ دو، چار، 10، 20، 50، 100 بندے کوئی آ جائے۔ جنگل چ منگل بن جاندا، فیر مزہ آ جاندا۔ فیر کچھ کلام، کچھ شام، کچھ جام، کچھ انعام، کچھ نام، کوئی الف لام میم دا جام۔ بس فیر۔ کوئی ہور نہ کم نہ کام، ذکر ہوندا رہندا، بات چھڑی رہندی، معرفت دے لوک آئے رہندے نیں۔ تسی وی آیا کرو، زندگی دا پتہ کوئی نہیں۔ لمبی جدائی فیر ہو پے جاندی اے۔ تے ناں لے کے میں سداں گا تاں فیر اچھی گل نہیں۔ بس ایہی اے کہ علی، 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 یا علی۔ نجف شریف وچوں اساں لبھ لئی جیہڑی جاندی گھر رب دے گلی۔ علی، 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 یا علی۔ اکو اک دسدا اے، دوجا کوئی موجود ناہیں۔ شمع توحید دی جلی۔ علی، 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 یا علی۔ نگری سید وارث شاہ، درگاہ بابا شاہ منیر۔ نگری وارث شاہ دی اس لئی آکھنے آں کہ اوہ وارث نیں، سخن دے وارث نیں، قلم دے وارث نیں، اور اوہناں نے پنجابی اور وارث دوویں اکو ای چیز دا ناں نیں، وارث تے پنجابی تے پنجاب۔ تے اوہدے پنڈ دے وچ اساں اک نواں دیوا بالیا، اک نواں چراغ، اک چھوٹا جیہا چراغ نا، چراغ نہیں جیہڑا بلدا اوہ۔ تے اوتھے مہان شاعر جیہڑے ساڈے لیونگ لیجنڈ نیں جیہڑے، علامہ ڈاکٹر پیر و مرشد سید تنویر بخاری، اوہناں دی نگاہ ای کافی اے۔ اوہ آؤن یا نہ آؤن، ایہہ ضروری نہیں، اوہ موجود نیں اپنے پیغام دی شکل چ، اپنی گل دی شکل چ، اپنی شخصیت دی شکل چ۔ تے 16 سال ہو گئے اس چراغ نوں جلدیاں، جتھے نعرہ ایہہ وی چراغ روشن تے مراد حاصل۔ ہیں جی؟ تے مراد کی اے؟ بس کوئی مراد نہیں، جو ہے ٹھیک اے، اللہ دا شکر اے۔ دیدار ہو جاندا اے، درشن ہو جاندا اے، تے اینا کافی اے۔ فقیر ویر سپاہی نوں اجازت دیو۔ میں ہن چاہاں تے، چونکہ مینوں پتہ لگ گیا تسی میری گل سن رہے ہو، گل میں لمبی کر سکدا، لیکن میں گل نوں مکانا ایتھے کہ حسن، امن، محبت تے ایکتا دا سدا سبھناں تیک اپڑاویا جے۔ میری گل دے مگر ضرور لگنا، میرے مگر بے شک نہ آویا جے۔ ایتھے ایہی میسج اے مرشد تنویر بخاری دا، سید وارث شاہ دا، بابے شاہ منیر دا۔ اور ساڈا ویر تے فیر تہاڈا منتظر اے۔ 13 رجب، چن چودھویں رات، دو سوواں میلہ، جنڈیالہ شیر خان، نگری وارث شاہ۔